الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد نحمده ونصلي على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم من خشي الرحمن بالغيب سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. نماز دی انتظار واسطے بیٹھنا اللہ دے رسول پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ وہ وقت بھی نماز اور عبادت وچ لکھیا جاتا ہے. اج دا اے دن مسلماناں واسطے عید دا دن ہے. عید دا لفظ ایک خوشی دیاں گھڑیاں تے استعمال ہوندا ہے. ماہ رمضان دے اختتام وچ اے دن جڑا اس وقت تواڈے ساڈے نصیب ہو رہا ہے اے اللہ رب العزت دی نوازش اور بخشش دا دن ہے جس وچ آدمی نئے سرے تو اپنے اللہ دے نال ایک عہد معاہدہ تے وعدہ کردا ہے. اللہ بھی بندے دے نال اج دے دن دے اندر اے وعدہ کردا ہے کہ میں تیری زندگی صاف تے پاک بنا دے. جو شخص عید دے اندر شرکت کردا ہے بشرطے کہ عقیدہ اس دا صحیح اسلام والا ہے، جس محفل وچ آیا ہے وہ محفل بھی اسلام دی ہے، جس دے نال اس نے رل کے عبادت کیتی ہے وہ بھی عقیدہ اسلام والا ہے. اگرچہ وہ گناہگار انسان بھی کیوں نہ ہوئے، اللہ دا اے وعدہ ہے کہ ایو جیاں شرطاں دے نال ایسے مقام تے چھڑے آون نال پچھلے گناہ معاف ہوئے تھے. اس واسطے مسلمان قوم واسطے اے لٹ دا دن ہے، غنیمت دا دن ہے کہ جہڑیاں گھڑیاں وچ او اپنے اللہ کولوں او باغی رہا ہے، بغاوت کردا رہا ہے، اس دے خلاف بڑے کیس ہیں، بڑے جرم صادر ہو چکے ہیں. انہاں گھڑیاں دے وچ آون دے نال اللہ پاک اس دے کیس سب ختم کر کے نویں سروں وعدہ لیندا ہے تے یاری لیندا ہے. حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم نے اسے واسطے مسلماناں نو اس عید دے دن وچ عام اعلان کر کے فرمایا ہا کہ لوگو اس دن دا اے چونکہ سودا ہے اپنے اللہ دے نال، عید تے مسلمان ہون دی حیثیت نال جڑا شخص آ گیا ہے تے پہنچ گیا ہے گویا اس نے اللہ نال او سودا قبول کر لیا ہے. ہن او سودا اس طرح ہے کہ اشترا من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ. اللہ نے پہلے اے اجتماع دا حکم دے کے بہشت دا نمونہ تیار کر کھلا رہا ہے. ہن جو شخص آندا ہے او
اللہ دے رسول کریم فرماندے کہ او اللہ دے نال سودا پکاون واسطے آیا ہے۔ صحابہ کرام نے عرض کیتا یا رسول اللہ اس دن دے اندر اگر سودا پکنا ہے تو سودا ہوندا ہے کچھ لو کچھ دیو، لے دتے تو بغیر تا سودا نہیں پک سکدا، تے اے دن عید دا اللہ نے رکھیا ہے سودے واسطے۔ اللہ تے دے دیتی جنت تے بہشت، اللہ تے دے دیتا اپنا راضی نامہ، اللہ نے تو اپنے پیغمبر دی زبان دے مطابق بندے دے گناہ معاف کر دیتے، مگر بندہ کیڑی شے دے اپنے اللہ نو اس دن وچ تاکہ یہ سودا مستحکم ہو ونجے اگلی عید دے آندیاں توڑی کائی تنی اس سودے دی ڈھلی نہ ہوئے۔ تو نبی علیہ السلام نے فرمایا کہ دو چیزاں دے بندہ، ایک اپنا دل دے اپنے اللہ نو کہ اللہ اج دے بعد میرا دل ادا ہی فیصلہ کرے سی جڑے پاسے تو راضی ہو سی۔ دوسرا اس نو جتنی وسعت ہو سکتی ہے کچھ مال تے پیسے دے تاکہ مساکین جڑے ضرورت مند ہیں حاجت مند ہیں انہاں دی حاجات نو پورا کرن دے نال اللہ پاک دا سودا پکوائے۔ اس واسطے انہاں دناں دے اندر نبی علیہ الصلوۃ والسلام دے اس فرماون دے بعد دیکھا گیا ہے حدیثاں وچ ہے کہ اپنے زیورات اتار کے بھی عورتاں مرد اپنے اصلی مال تے قیمتی ذخیرے او اللہ دے رسول پاک دے دربار دے اندر ڈھیر لا دے ہن کہ یا رسول اللہ جے سودا انج پکدا ہے نا تو مال وت ہی آوے سی ایک واری تو خدا لے وجے کھائے۔ مطلب یہ ہے کہ اللہ دی رحمت بہانے تلاش کر دی۔ ایو جے موقع تے ایک صحابی آیا ہے اللہ دے پاک رسول صلی اللہ علیہ وسلم کو، نبی کریم دا نا آوے تو ایک دفعہ آکھ لیا کرو دل وچ یا زبان نال صلی اللہ علیہ وسلم، ایک دفعہ آکھن نال 80 سال دی عبادت دا ثواب ملدا ہے۔ اللہ دے پاک رسول کول ایک صحابی آیا ہے، او چائی ودا ایک درہم، نبی ایک درہم آدھے نے کہ چوانی نو، اس وقت دی وہ چوانی ہائی درہم، اللہ دے رسول فرمایا مٹھ کیشا گھٹی بدائیں کہ یا رسول اللہ میں اللہ دا جڑا قرضہ دے بڑا او چاہی ودا، آج سودے دا دن جو ہے تے سودا پکاونا ہے، دل تا میں اپنے اللہ نو دے چھوڑیا ہے، میں فیصلہ کر چھوڑیا ہے کہ اللہ جتھے تیری رضا ہو سی اٹھائی میں اپنے وجود نو استعمال کرے سا، تیرے رسول دی زبان دو تے اعتبار کر سا، باقی جڑا مال دیونا ہے او میں سودے پکاون واسطے لے آیا۔ نبی علیہ السلام فرمایا وت دل جو ساری کائنات چو وڈی شے ہے تے او دتا ہی تا مال ہی تا اپنے سارے ترکے چو ڈھیر ہو سی جڑا دے سے۔ آخر لگا جی آ، نبی علیہ السلام فرمایا مٹھ کھولی اس کا چوانی آئی۔ نبی علیہ السلام فرمایا یا کچھ ہی کہ یا رسول اللہ مینو اللہ پاک دی قسم ہے اپنے اللہ تو پوچھ لائے تیرے نال تا گلاں کریندا رہندا ہے، تینوں دسے سی چاہ میرے گھر دے اندر ایہو کچھ ترکا پیا ہا جڑا میں سارا گول گال کے لے کے آیا، اس تو سوا اگر پیچھا بچا کے رکھ آیا تو اللہ بھی شک سودا واپس کر لوے اپنا۔ نبی علیہ السلام تھوڑی دیر چپ کرن دے بعد فرمایا کہ او بھائی میرا اللہ یہ آکھ رہا ہے کہ جیو جیا پکا سودا اس بندے نال ہویا ہے ایہو جیا سودا کہے نال کدا ہی نہ ہو سی۔ جتنی وسعت ہے اس وسعت دے مطابق اس نے اپنا دل بھی تے اپنا مال ہی خرچ کیتا ہے اس دن عید دے اندر۔ اللہ پاک دے پیغمبر نے اس نے خوشخبری سنائی، مگر بھائیو
عید دے دن دے اتے آون نال ایک سبق جڑا اللہ نے دیتا ہے وہ اے ہے کہ تو اس مقام عید تے پہنچیا ہے، اتھے آون دے بعد میری وعید والے دن نو یاد رکھ، کیونکہ اج دا دن تا تیرے کولو کسے سوال جواب نہیں کیتا، اکٹھ ہو گیا ہے، اجتماع ہو گیا ہے، ترے دھرے لا کے آیا ہے، کھانے کھا کے آیا ہے، وت بھی کھاسیں، خوش و خرم ہو کے آیا ہے، بڑے آکڑ تاکڑ دھاکڑ نال آیا ہے، تیری ہر ادا مینوں اج دے دہاڑے پسند ہے، آکڑ کے آیا ہے تاں بھی پسند ہے، نیو کے آیا ہے تاں بھی پسند ہے، کیوں؟ میری نظر تیرے دل تے ہونی ہے، دل تیرا اگر میرے سامنے جھک چکا ہے تو تیری ہر ادا مینوں پسند ہے، کپڑے چٹے کر کے آ تا پسند ہے، چھلی مچھی کے آ تا پسند ہے، لڑ بھڑ کے آ تا پسند ہے، مگر تیرے اس بیٹھن نو، تیرے اس آ کے اتھے شرکت کرن نو یہ لازمی ہے کہ تو اس دن دا بھی خیال کر جس دن وچ اے خوشیاں نہیں ہونیاں، جس دن دے اندر دڑکے ہونے، جس دن وچ احوال قیامت قائم ہونے، آسمان ٹوٹے ٹوٹے ہو کے گر وجنا ہے، زمین تانبے دی ہو وجنی ہے، دریاواں چوں اگ دے بھانبھڑ نکلنے، حتیٰ کہ ہر چھوٹا بڑا انسان ننگے دھڑنگے مادر زاد ہو کے اللہ دے دربار وچ پیش ہونا ہے۔ جے تینوں اس دن خوشی نصیب ہو گئی تو انہیں سمجھ تیریاں عیداں بھی کامیاب ہیں، تے جے کر انہاں عیداں دے خوشی تے خرمی نال تو وقت گزاریا ہے، مگر اس دن وچ اگر تینوں رونا پائے گیا یا اس دن کوئی حساب کتاب دا معاملہ پیچو تاب وچ آ گیا تو پھر تیرے جیسا بد نصیب تے بدبخت انسان کوئی نہیں ہوگا۔ اے عید والا دن اے دسن واسطے آیا ہے کہ دن ہووے تا رات نو بھی یاد کر، جے سکھ ہووے تا مصیبت نو یاد کر، جے سوچ لہے تا اندھیرے نو یاد کر، جے زندگی ہے تا موت نو یاد کر، تے جے عید ہے تا وعید نو یاد کر جڑیاں اللہ نے دھمکیاں دتیاں، جویں اللہ دی عید والا دن تو اکھی نال ویکھ چکا ہے، انہیں وعید والا دن ہی ضرور تو دیکھنا ہے، جویں عید والے دن دے اندر تینوں کسے کچھ نہیں آکھیا، انہیں وعید والے دیہڑے تا پائی پائی دا حساب ہونا ہے، جویں عید والے دیہڑے تیرے نال سودا پکا ہے، انہیں وعید والے دیہڑے تیرے سودے دی پڑتال ہونی ہے کہ کیا کیتا ہی تے کیا نہیں کیتا۔ اس دن سب تو زیادہ انسان نو حکم ہونا ہے، کانو یدعون الی السجود، کانو یدعون الی السجود وهم سالمون۔ پکڑ لیا انہوں، جکڑے پکڑے دھکڑے آ رہے، اللہ دے شرطے او سپاہی او فوجی اللہ دے او دتھے فرشتیاں دے، انہوں حکم ہو رہا ہے کانو یدعون الی السجود وهم سالمون۔ اے بندے اے اوہن جنہاں سڈ سڈ کے آکھیا جاندا ہا کہ او لوگو حی علی الصلاۃ حی علی الفلاح، انہاں سڈ سڈ کے آکھیا ویندا بڑیاں اونچیاں آوازیاں نال وہم سالمون، ٹھیک ٹھاک کھاندے پیندے چردے چگدے ٹہکدے پھیلدے، بالکل کوئی عذر نہیں ہوندا مگر پرواہ بھی نان کرندے ہوندے۔ اس واسطے حکم مل سی سجدہ کرے ساری کائنات، جڑے ویلے او سجدہ کرن لگ سن لا یستطیعون، انہاں دی کنڈ چ کلا اللہ کریم لوہے جہنم دے دا ٹھوک دے سی،
او آکھن اللہ سا سجدہ تا کرنا چاہندے ہیں مگر اج ساڈے کنڈ وچ کلا ٹھک گیا ہے. اللہ فرماتے کانو یدعون الی السجود. دنیا دے اندر جداں تانوں سجدیا جاندا تساں آکڑ آکڑ کے لگے ویندے آئے معلوم ہی نہیں ہوندا میرے نال تانوں دھندا وی کدا ہی نہیں پیا. اتنے آکڑ کے لگے ویندے ہوندے آئے کول نمازاں کول بانگاں زانا مسیتاں مگر تانوں پرواہ بھی کوئی نہیں ہوندی. لہذا جے دنیا دے اندر میرے نال وپار رکھیا ہے اتھے جان بوجھ کے تو سجدہ نہیں کیتا اساں اج جان بوجھ کے تیری کنڈ وچ کلا ٹھوک دتا. کانو یدعون الی السجود وهم سالمون. ایک بندہ پیش ہونا ہے حاکم نے روایت نقل کیتی ہے محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی. ایک بندے نو اللہ کریم نے ایسی جگہ تے پیدا کیتا ہونا ہے کہ 500 سال توڑی اودا ایک سجدہ ہونا ہے. 500 سال دے بعد پھر اٹھئی سی کول ایک انار دا دانا پیا ہونا ہے وہ چاہ کے کھا کے وت سجدے دے اندر ونج پوسی. سجدہ کریں دیاں حتیٰ کہ اس دعا کیتی اسی اللہ مینوں قیامت توڑی زندگی دے میرے اوتے موت نہ آوے. وت جے موت دا خیال نہ ہوئے تو زندگی دا مزہ بھی نہیں آندا. او دعا کریندا کہ میرے قیامت توڑی میری زندگی رکھ تے قیامت توڑی میں تیری عبادت کردا رہ ونجاں حتیٰ کہ جداں قیامت دا دن قائم ہونا ہے اس ویلے وہ ٹردا آندا اسی او دے سجیوں اگے پیچھے نور دے چمکار ہونے. اللہ دے رسول کریم فرماسن جے کہیں نبی دی بھی نظر ونج پوسی او دے اتے تا وہ بھی ریز کھلا کریندا اسی یار کیا عمل کر کے پہ آندا ہے. نتیجہ نکلنا ہے اللہ دے دربار دے اندر کٹہرے عدالت دے اندر پیش ہونا ہے. اللہ کریم نے فرماونا ہے اج میں تینوں اپنی رحمت نال بخش چھڑے سا. وہ آخری اللہ سائیاں تیری رحمت تا ضرور ہے پر کچھ نہ کچھ عمل تا میں بھی کریندا رہا. میں جو 500 سال توڑی ایک سجدے چ پھر سٹیا ہے آخر اس دا بھی تے کوئی نتیجہ مینوں ملنا ہے کہ نہیں. اللہ کریم فرماسی لایا او ترازو ترکڑی لگ وجنی ہے اللہ کریم دا میزان اعمال دا لگ وجنا ہے تے حکم اسی اس لیے 500 سال دا ایک سجدہ اس پلڑے دے اندر رکھو. دوے پاسے اللہ کریم او دی اکھ دی پپڑی دا ایک وال پٹ کے دوے پلڑے دے اندر سٹ کے آکسی ہونی تھائی تولو میری پپڑی دتی ہوئی زیادہ وزن رکھ دیے کہ دے 500 سال دی عبادت دے زیادہ وزن ہے. نعرہ تکبیر تا پتہ لگنا ہے کہ ایک وال جڑا اکھ دی پلکاں دا ہے اس والا پلڑا جھک ونجنا ہے 500 سال دی نیکیاں دا پلڑا اتا ٹنگی ونجنا ہے. اللہ فرماسی ہوں اپنی نیکیاں نال پورا کر حیران تے پریشان ہوئی سی. اللہ کریم فرماونا لائے جاؤ اینو جہنم دے اندر دھکیل دیو اس نو جہنم وچ کل قصری کا انہو جمالت صفر اٹھ جے محل محل جے چنگارے اڈ اڈ کے باہر جہنم چ پیان دے حسین اللہ دے پیغمبر سلم سلم کھلے کریں دے حسین لا یحزنہ الفزع الاکبر وتتلقاهم الملائکہ
اللہ دے پاک پیغمبر بھی اس دور دے اندر اپنے اللہ نو یاد کھلے کریں دے ہو سن جڑے دور وچ اللہ پاک حکم دے سی لے ونجو اس نو جہنم جڑے اگیرے توڑی وئی سی تے پچھا موڑ کے ویکھ سی اللہ فرما سی ہن کیوں پچھا پہ ویندا ہے وہ اعلم حالانکہ اللہ تے جاندا ہونا ہے او آکسی اللہ میں سنیا تیری ایک رحمت ساری دنیا دے تقسیم ہوئی ہے 99 رحمت تیری قیامت والے جڑے تقسیم ہونی ہے اونج تے میں جہنم وچ پیا ویندا میں پیچھے مڑ مڑ کے پیا ویندا متا 99 حصہ رحمت دا تقسیم ہوے تے میں غریب نو کوئی لپ چکا مل ونجے نعرہ تکبیر تیری رحمت دے سہارے تو بغیر تو کچھ نہیں ہوندا اللہ کریم فرماتے ہیں انطلقوا بعبدی الی الجنہ تیری رحمت دے سہارے تو بغیر تو کچھ نہیں ہوندا اللہ کریم فرماتے ہیں انطلقوا بعبدی الی الجنہ ہن چیتا ٹھیک ہو گئی واقعی پتہ لگ گئی کہ اللہ کریم دے حکم دے بغیر اللہ دی مہربانی تے رحمت دے بغیر کہیں عمل نال کوئی بخشش نہیں ہوندی عمل تو اس واسطے حکم دیتا گیا کہ تو تھوڑا جیا حرکت چا کر تیریاں انہاں حرکتاں نو اللہ کریم چا قبول کرے تا بڑی غنیمت تکبیر اس واسطے لائے جاؤ اینو بہشت برین دے اندر جڑے ویلے بہشت برین وچ وئی سی ایک درخت سی جیندا میٹھا جہا پھل سی اللہ کریم فرماسی جڑیاں تو عبادتاں کریندا رہ گیا ہے ساری عبادتاں دا ایو پھل لالا ایک درخت یا تیرا خبردار سوائے درخت دے ہور کہیں علاقے چ نہ پیا ونجے اس ویلے آکسی اللہ سائیاں جداں اے وی تیری رحمت دا گھر ہے جویں اگلا درخت مینوں رحمت نال چ دتا ہی انجے مینوں ساری بہشت وی چ دے اللہ کریم فرماسی ان لک لاجرا غیر ممنون چنگا یار کھول کے کھیڈ ودا جدے مرضی بھی بگے گھوڑے دی کنڈ تے چڑھیا رہا ہے میری بہشت جتھے جگہ مل ونجی یار میں تینوں اج بھی نہ آکھ سکے میری بہشت یار ہے بھی تیری تے لٹ کے بھی تو لائے معلوم ہوندا ہے یہ بندہ اپنا دل چ دے اپنے اللہ نو اللہ عبادتاں در نہیں ویدا اللہ حرکتاں در نہیں ویدا بندے دے دل در ویدا دل جے کر اپنے اللہ دے پاسے جھک گیا ہے تب بندہ اگر کوئی غلطیاں بھی کر گیا ہے اللہ فرماندا رضی اللہ عنہم ورضوا عنہ او فرشتیو اے دے گناہ نہ پہ لکھیا ہے کیوں تہاڈیاں نظراں اتو اتو ہیں میریاں نظراں دے دل تے ہیں انہاں دے دل دی میں قسم چا کے آدھا علم ما فی قلوبہم آسمان تے ٹوٹ سکدا ہے زمین تا گھس سکتی ہے مگر اللہ پاک عمر دی مینوں قسم ہے انہاں دے دل دے اندر کدے ٹیڑھا پن نہیں آ سکتا اج دا دن ہے اللہ نو دل دیون دا ایو دل والی بوٹی چ اپنے اللہ در سدھی کرے اتو اتو دیاں غلطیاں تے وڈے غلطوڑ بھی اللہ پاک او دے دل دے تقدس نو ویکھ کے معاف کر دیتا البتہ ناز تے نخرا نہ کرے کہ میں اے کام اچھا کیتا ہے میں اے عبادت کیتی ہے اے میں صدقہ کیتا ہے اتنا مال خرچ کیتا ہے اگر تکبر تے وڈیائی کرے سی تے انہی او دا نال حشر ہونا ہے جویں اس عابد زاہد نال ہویا ہے 500 سال دیاں سجدے چ سر سٹیا ہویا او بھی کام نہ آیا اللہ کریم وا تو تے سوال کرے سی ہن جو تو ساری بہشت برین وچ ودا ہے ہن دس تا صحیح اس ساری بہشت برین دے اندر تینوں کے معلوم ہوندا ہے جو تو کہندے ترکے تے علاقے وچ ودا ہے آکسی اللہ سائیاں اے تا مینوں ایک گل سمجھا چھوڑ اے درخت جڑا میٹھے پھل لالا ہے اے تا میرے عمل دے پاداش وچ مل گیا ہے تے باقی دی بہشت کس واسطے ہے اللہ فرماندا یزیدہم من فضلہ اے تیرا درخت جیڑا تیرے عمل تے باقی بہشت میرے فضل تیرے عمل چونکہ اللہ دے دربار دے اندر قبول ہو گئے اس واسطے میرے فضلہ نے بھی اتو جڑ گا جلا کے تینوں معاف کر دیتا اور بندے پیش ہونے اللہ کریم فرماونا ہے أأنتم أذللتم عبادي ہم
ام کنتم، او میرے فرشتیو، او میرے پیغمبرو، او میرے نبیو ولیو، انتم اضللتم، اے بندے جڑے آئے کھلن، اوئے ہوئے اللہ پوچھے نہیں دن قیامت سے کہ اللہ فرماندا ہے میں پوچھنا نبیاں کو بھی ہے تساں کہ کچھ بیان کیتا ہے تے جڑے امتی ہیں انہاں کولوں تاں گھڑ کے پوچھنا اللہ دا رسول اک سی جدا اللہ کریم نے سارے تو چھیکڑ وچ اپنے محمد رسول اللہ نو میدان وچ لے آونا ہے تے آکھنا ہے ہن میں تیرے اوتے سوال کرے نا تو جواب دے میرا محمد۔ اوئے ہوئے اللہ دا سوال جھلنا تے پچاونا تے وقت جواب او دی منشا دے مطابق دیونا اے ہر کہے نو نصیب نہیں ہوندا۔ اتھے تے جلے سوال ہونا ہے تو محمد پاک ہی اس لئے تھر تھر کمب رہے ہوتے۔ اللہ دے پاک نبیاں ولیاں کو لوں اللہ پہلے کھڑا کر کے پوچھنا ہے انتم اضللتم عبادی هؤلاء ام هم ضلوا السبیل۔ او میرے ولیو، او میرے نبیو، جی لبیک حاضر آئے اکھے جڑی مخلوق آئی کھلیے مطلب سمجھا ہے سانو پہ آتا ہے کھبے پاسوں عرش معلی دے عدالت دا میدان لگا ہویا ہے اللہ کریم پوچھدا پیا ہے سجے پاسے کھلار کے اپنے ولیاں تے پیراں فقیراں نو اپنے نبیاں نو اپنے بزرگی بگزیدہ بندیاں نو اپنے مقرب بندیاں کو پوچھدا پیا ہے انتم اضللتم عبادی هؤلاء ام هم ضلوا السبیل۔ او میرے نبیوں، او میرے رسولو، اے میرے بندے جڑے آئے کھلن میں انہاں دے بارے تواڈے کولوں پوچھدا پیا انتم اضللتم عبادی، اے جڑے آ گئے اے کہندے ہیں کہ سانو گمراہ کیتا ہے تے تیریاں ولیاں کیتا ہے۔ اللہ دے ولی بھی کسی نو گمراہ کرے نہیں، اللہ دے ولی تے ہدایت تے رستے تے لے آندے مگر انہاں تہمت لاونی۔ اللہ پاک تاں پوچھنا ہے اپنے ولیاں کولوں اپنے نبیاں کولوں انتم اضللتم عبادی هؤلاء ام هم ضلوا السبیل۔ اے بندے میرے، اے شدے جٹ جائے، اے عوام تے جہلا جائے، اے صوفی حاجی تے قاضی، انہاں دے وچ وڈے چھوٹے ہر قسم دے لوگ انہاں نو تساں گمراہ کیتا۔ اللہ دے ولی تے اللہ دے نبی کتنے پریشان ہو سے وہ کیا آکھن سبحانک تیرا کوئی شریک کوئی نہیں، جدا تیرا شریک بھی کوئی نہیں تا پھر اساں کیویں گمراہ کر سکدے اسے انہاں نو؟ اکھے اے جو تواڈے متھے لیندے نو اگوں جواب دے سن ولی بل کانو یعبدون الجن اکثرهم بهم مؤمنین۔ اللہ اساں تا کوئی گمراہ نہیں کیتا
بلکہ انہاں نے جنہ دی پوجا پاٹ کیتی ہے۔ جدے قبرستاناں وچ ویندے ہن، جن قبراں وچ گھسڑ کے انہاں نوں سڈ مریندیاں نے سمجھدیاں کہ اللہ والے وچ بلیندے پے۔ یعبدون الجن، جن قبراں چ وڑ کے درباراں تے مزاراں چ گھس کے تے اندروں ہوں ہاں کریندیاں، کدے تلاوت شروع کر دیندیاں، اگر کئی لکڑ بھننے لگے نا تا اندروں ہوں کریندیاں، اے سمجھیندیاں اللہ والے بلیندے پین۔ اللہ تیری ذات دی قسم ہے، کفا باللہ شہیدا بیننا و بینکم ان کننا عن عبادتکم لغافل، بیننا و بینکم ان کننا عن عبادتکم لغافلین۔ خدا پاکا سانو تیری ذات دی قسم ہے، سانو کوئی پتہ نہیں ساڈیاں قبراں تے کون آیا تے کون گیا، کون سڈ پیا مریندا ہے کون سڈ نہیں پیا مریندا۔ اسا تا مرن دے بعد تیرے دربار جتا پہنچ گیا سے بہشت برین دے اندر، سارا کچھ کریندے رہن تا شیطان نہ دے کولو کریندے رہن، سانو کچھ نہ آکھ میرا اللہ، ساڈے پلے قصور کوئی نہیں۔ تے جے کر سانو پتہ ہوندا ضرور انہاں نوں ہٹک دیوایا کہ سجدہ کرنا تا کینو، رکوع کرنا تا کینو، طواف کرنے تا کیندے، نظراں دیونیاں تے کیندیاں، او پیالیاں وڈڑیاں تا کیندے نا دیاں، منتا منوتیاں مننیاں تا اس دے نا دیاں، جداں سانو پتہ ہی کوئی نہیں۔ اللہ پاکا تو آپ آکھیا لا ینبئک مثل خبیر، ہن انہاں دے کولوں پوچھ کے کریں دے رہن، سانو پورا پاک کے اللہ دی ذات پاک تیری ذات دی قسم ہے، سانو تک کوئی پتہ نہیں ساڈے نال کیو جہا وپار کریں دے رہن تے کیو جہا نہیں۔ اساں تیو کو جا دیا سے عبد اللہ ربی و ربکم، او لوگو ایک اللہ دی عبادت اساں بھی کرنی ہے تساں بھی کرو، سوا اللہ دے کوئی عبادت دے لائق کوئی نہیں۔ اساں تے تیرے دروازے کولوں کدائی تھکے نہ سے تے ہارے نہ سے، ہن انہاں دے کولوں پوچھے کہندے آکھے تے لگ کے تے غیراں دیاں عبادتاں کرے دے۔ ولیاں واسطے تے بن وئی سی عید، اللہ فرماسی تساں ونجو اپنی سیٹاں سنبھالو، لکم فیہا ما تشتہی انفسکم، وڑن لگ سن تے اللہ تو پوچھن اللہ کیڑے علاقے چ ونجائیں، اللہ فرماسی ما تشتہی جدے مرضی اپنے ونجو بہشت، ما تشتہی دنیا دے اندر تسا اپنا دل دتا ہاں مینوں، میری حکمت دے پیچھے تہاڈا دل چلدا ہاں، اج اساں اپنا دل دتا ہے تانوں۔ دنیا دے اندر تو آکھیا ہاں اللہ جویں تو آکھے میں انجے عمل کرے سا، جویں تو آکھے میں اتھائی مرساں، جتھے تو آکھے میں جیساں، تو میری انتظار وچ اپنا دل دتا ہاں، اج اساں اپنی رحمت دا دل تانوں دے چھوڑیا ہے، اگوں تساں تے پچھوں ساڈی رحمت چل رہی ہے۔ نعرہ تکبیر، سب تو بڑی قیمت ہے خدا نو دل دیون دی۔ اللہ اللہ تھوڑا جہا فرق بھی آ ونجے، نبی علیہ السلام نو اللہ نے حکم دیتا ہا کہ بیویاں اگر ایک تو زیادہ ہوئے کسے دی تو دوہاں بیویاں دے درمیان انصاف کرے۔ اللہ دے رسول نو اللہ نے اجازت دیتی آئی 11 بیویاں ہن ازواج مطہرات نبی پاک دے، اس واسطے ایک موقع تے خطرہ پیا محمد الرسول اللہ نو کہ اللہ نے جو حکم دیتا کہ ساریاں ازواج تے بیویاں دے وچ مساوات تے برابری کرو، اس واسطے ایک ڈر دی وجہ کولو ایک دڑے دعا منگن لگ گیا، اللہم ھذا قسمی فیما املک، اے اللہ تو جڑا حکم دیتا ہے میں اس حکم دے مطابق زندگی گزار رہا، اپنی ازواج مطہرات وچ برابری کریندا، کدائی اگر سفر تے ونجاں تک کونے سٹینا، جڑی بیوی دا نام ظاہر ہوئے اس بیوی نو نال لے وینا، ساری برابری کر رہے ہیں، حقوق پورے ادا کر رہے ہیں، مگر اللہ پاکا
آکھیا ہویا جو دل کینوں دیو، بولو دل کینوں دیو، میں دل دتا ہویا تا تینوں ہے، تینوں پتہ ہے اللہ پاکا، مگر ایو میرا دل کدے کدے عائشہ صدیقہ واسطے زیادہ کریندا ہے، ساریاں بیویاں نال پورا مساوات تے برابری برتنا، پر جے کہے دوئی بیوی دا حق بھی نکل آوے سفر تے لائے ونیا تاوی میرا دل ادا ہی اسے حجرے در راندا ہے جڑے حجرے تے عائشہ صدیقہ راندی۔ اللہ لا تلمنی فیما تملک ولا املک، اللہ پر دل دا میں مالک جو کوئی نہیں، سمجھایا تا بڑی واری ہے کہ خیال کرو دل اپنا ہر پاسے ونڈ کے رکھ کیوں جو اصل دل دا سودا تا تیرا ہویا ہویا ہے کہیں نال اللہ دے نال، پر میرے دل دی بوٹی چ میرا اختیار کوئی نہیں چلدا۔ اندازت لگاؤ اللہ دا رسول ادا دل دی بوٹی تے میرا اختیار، میرا وس تے آدھا پیر نو آدھا ترائے سیر دا پتر دے چار، ایمان نال دس اس جے کو بے حیا بھی ہے۔ اللہ دا رسول تا اپنے دل دی بوٹی نو نہیں سنبھال پہ سکدا تے تینوں ترائے سیر دا پتر کیڑا دے سی جہان وچ۔ اللہ اللہ یہ وجہ نہ کہ دل جے اپنے اللہ نو دتا ہے، وہ واقعی اگر غلطی کرے سی بھی صحیح، اس دی غلطی بھی اللہ پاک عبادت بنا کے رکھ دے۔ اللہ دے پاک پیغمبر فرماندے میرا دل ادا ہی لٹکدا رہے ویندا ہے جڑے پاسے عائشہ صدیقہ دا حجرہ ہوے تے تو آکھیا ہویا جو دل کینوں دیو، میں تیرے آکھے دے مطابق دل ہر پاسے تقسیم کیتا ہے، مگر عائشہ صدیقہ والے پاسے میری مجبوری اللہ یا مقلب القلوب ثبت قلبی علی دین کا، اللہ پاکا ساری دنیا دے دل تیریاں دو انگلی دے وچالن، مرضی آوی پٹھے پھیر دیتی رکھیں، جے مرضی آوے تا سدھے پھیر دیتی رکھیں، تینوں پچھن والا تا جمعہ ہی کوئی نہیں، میں غریب محمد بھی تیرے دربار دے اندر سوالی ہاں کہ میرا دل بھی اپنے قبضے چ رکھ، تے جے کر میرے قابو دے وچوں نکلدا پیا ہے اللہ پاکا مینوں پکڑے نہیں پیا، پکڑیندا اتھائیاں بندہ جڑا کم دے اختیار وچ ہوے تے وت نہ کرے، دل میرے اختیار وچ نہیں، اس واسطے میں تینوں منت کر رہا کہ اللہ پاک مینوں سزا نہ دے۔ اللہ دا پاک پیغمبر دعا پیا کریندا ہے، ادوں اللہ کریم پیا دا ہے نہ ڈروا میرا پاک پیغمبر، او 14 طبقاں دا لاٹ پیغمبر، او میری ساری دنیا دا نوشو گھوٹ پیغمبر، تینوں گھبراون دی ضرورت کائی نہیں، کیوں اے دل جیڑا میں آپ اپنے قبضے چ رکھ کے میری اپنی مرضی نے جو تیرا دل جیڑا ہے عائشہ صدیقہ دے دروازے در رہا ہے ونجے۔ اس واسطے نہ پیا ڈرے کہ میرا دل ہی کیوں ہو گیا ہے، جدا تو دل مینوں دتا ہے میں تیرے دل نو قابو کر کے عائشہ صدیقہ دے حجرے در پا دیتا ہے، مینوں پتہ کہ عائشہ نو بھوکن والے کتے بہو آونے، لہذا ایک عائشہ نو نہ بھوکن محمد دے دل نو بھی نال بھوکن۔ ساری گل دل تے مکدی ہے، دل جے بندہ اپنے اللہ نو چ دے اودیاں چھوٹیاں موٹیاں غلطیاں در بھی اللہ کریم نہیں ویدا، اگر ہو بھی جاوے تا اللہ فرماندا ہے او فرشتے ہو ایدیاں غلطیاں نہ لکھو، اے مجبور ہو گیا ہے، تے جڑا مجبور ہو ونجے میرا اودوں تے نور نور ہو ویندا ہے، نور نہ لا نور ہو ویندا ہے۔ اس واسطے اللہ دے پاک باز پیغمبر نے بار بار یہ گل کیتی ہے، الا وحی القلب، خبردار بندیو ایو دل لے جد دل دے سر دے اتے اللہ کریم بندے دی قسمت دے فیصلے کرے دا۔ اللہ اللہ دے پاک پیغمبر تاہی فرمایا ہے ایک بندہ صبح سویرے اٹھیندا ہے اپنے دل دے اندر جھانک کے ویکھدا ہے، جاتی مریندا ہے، کہے بندے دا بغض دے دل وچ نہیں ہوندا،
کہیں دی دشمنی او دے دل وچ نہیں کھلی، کہیں دے نال برائی کرن دا ارادہ دل وچ نہیں کھلا، دل بالکل خالی کھلوتا ہے۔ اللہ کریم دے پیغمبر فرماندے مینوں اللہ پاک دی ذات دی قسم ہے جڑا بندہ اس حال وچ صبح سویرے اٹھیندا ہے، اللہ فرماندا ہے کہ اے سارا دن دا گزرنا ہے عبادت دے اندر لکھ دیو، اگوں جڑی رات گزرنی ہے شام ویلے بھی جے دل نہیں ہوے ساری رات توڑے ستا پیا رہے تاں وی اللہ کریم عبادت لکھدا ہے۔ سبحان اللہ، اللہ پاک نو دل جو دتا ہویا ہے اساں، اے میرے اللہ انہاں کولوں پوچھ، انہیں نہ یاد مار کا دھوڑ ڈوری، انہاں کولوں آپ پوچھ، اساں تا جے توڑی انہاں نو کوئی گل نہیں کیتی، اساں تا تے ہوندیا سے جڑا مر موت کولوں پا کے تا کون ہے، تے جڑا دنیا دا کوئی مر ونجے اونوں دنیا دیاں خبراں نہ وہ بولدا ہے، نہ سندا ہے، نہ چلدا ہے، نہ آندا ہے، نہ ویندا ہے، اپنے یتیماں کولوں بھی رہ ویندا ہے، اپنی بیوی کولوں ہی رہ ویندا ہے، او دی بیوی نال بھی نکاح دوے پہ کریندے، او دے بال بچے دے وارث بھی دوے بڑے کھلے، اس واسطے ستائیا گل کر کے آیا سے۔ پر ہن انہاں کولوں پوچھ تانوں کیڑے دیڑے کہے ولی آکھیا جو ساڈیاں قبراں تے آئے کرو، اللہ فرماتی ہاں تے میں انہیں منہ چ نہیں کرنا ہے تانوں، باقی مینوں پتہ ہے جو انہاں دل مینوں نہیں دتا ہویا، جے مینوں دل دتی رکھ دے تے اے مسیحتاں چ زور گھتے نہ قبراں تے، دل انہاں دا ہاں ونڈیا ہویا، دل انہاں دا اللہ تو سوا اور پاسے چل رہا، اس واسطے مسیحت بوئے تے چاول ونڈیندے ہوئے تے نک وٹیندے ہن، تے جے قبر دے کو ونڈیا تے یہی کر کے بک بھر کے لے لیندے آن ہور برکت زیادہ ہو سی۔ دل جو انہاں دا کئی پھر آئی غیر اللہ دے ہاں، جے دل میتھر ہوندا تے انہاں دی نیند بھی عبادت ہوے ہاں، اس واسطے اللہ کریم نے حکم دیونا ہے القوا الیہم القول انکم لکاذبون، او بڑے جھوٹے ہو بے ایمانو، اللہ پاک دے دربار دے اندر ویکھ لو جنہاں دل دتے ہویا اپنے اللہ نو، انہاں دا حال ہنیا پتہ لگ ویندا ہے نحشر المتقین الی الرحمن وفدا۔ او فرشتیاں ونجو، او ٹولا اٹھی کے آندا پیا ہی نے قبراں دے وچوں، اللہ سائیاں کے ون کرائیں، اللہ فرماسی ہے اوے بندے جنہاں مینوں دل دتا ہویا، میرے آکھے تے کرنا، میرے آکھے تے رونا، میری رضا تے چلنا، میں جتھے سڈیا ادائی بھج کے آئے، میں جان منگی ہے تا حاضر ہے، مال منگیا تا حاضر، جتھے ضرورت پہ گئی ہے دھیان حاضر، حتیٰ کہ یہ جے انداز ہونا ہے۔ ایک صحابی ہے محمد رسول اللہ دا، نوی نوی شادی ہوئی ہے، رات نو میاں بیوی کٹھے گزاری ہے، صبح سویرے اجڑ توڑی اسے حال دے وچ آئی، میاں بیوی آپس دے اندر بیٹھے ہیں اپنے لطف تلطف دے اندر، تاں جو آواز آ گئی ہے چلو جہاد تے چلیے، اللہ دے پاک رسول دی آواز سن کے وہ اپنی بیوی کو اٹھی کھلوتا ہے، وہ آتی ہے بھلا بھی کدے وینا ہے، اکھے کدا ہی نہیں ویندا، اللہ نو دل دین ویندا، جدے اللہ دے پاک رسول دا آواز پہ آندا ہے میں ادا ہی بننا وینا، اکھے کیا آواز ہے، اکھے جہاد واسطے اعلان پہ آندا ہے چلو مشرکاں دے نال جہاد کرنا ہے، تے مینوں شرم آ گئی ہے اللہ دا رسول آواز کرے تے میں اپنی میاں بیوی دے لطف اندوز کیتی رکھاں، اے گل نہیں ڈھکدی، او آکھن لگی چنگا غسل تے کر لے، آکھن لگا کوئی نہ غسل کرا تا بھی محمد دے فرمان نو دیر ہوتی، اللہ آپ پہ وقت اگاں پہ غسل کرے سن فرشتے، کیوں میں کوئی عذری پیش کراں جلے اللہ دا رسول چ آکھے انجے سمجھو اللہ دا آواز آ گیا جو بندہ مینوں دل دے، جلے اللہ دا رسول منگے دل اللہ واسطے تے میں غسل دے تیاری کراں، یہ آ ونجے میرے اوتے عذاب، اسے گل تو اللہ ناراض ہو ونجے تک اور ذمہ وار ہو سی، کنی ڈھاندی نہیں پئی، خوش ہو اج وسن دے اج وسدا تو وسدا میں ہی رہا انشاءاللہ۔
اللہ اللہ بڑے اکھی تنے چپا رہے ہو. ہاں اللہ دے پاک رسول دی طرف بھج پہ ہے، دوڑ پہ ہے، تاں جو پچھو دروازہ کھڑکے ہے. اللہ دے پاک پیغمبر دی منن والی او مائی اللہ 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 ہی جی دھیاں پھیڑا دے نہ سانو. بلے بلے یہ نہیں سو آخیا جو مڑ میں طلاق لا لے سانجے وجدا پیا ہاں یہ میں کہیں دوے نال تعلق سے بنے سہائی نہ کہیں حلال دی حرام دیاں دا تاگا پیچھا کوئی نہ ہوندا. اللہ اللہ دعا بھی دیندی پئی ہے چنگا وج راہوں پتو خیر ہووی او جند جیوی جے تو اللہ نو دل دتی وئی نہ تب میرا دل بھی نال لئی ون محمد دی جھول وچ پر تھوڑا دیا ٹریا گیرے تے پچھو دروازے نو ٹھپ ٹھپکیاں آئیاں پچھا مڑ کے وے دیو آواز کریں بجائے آواز کرن دے ہاتھ نال پیسہ دین دیے جے پچھا ہٹ کے آیا ہے آتی اشارہ کریں دیے تو ٹریا ہے تے اندر حجرے دے اندر ناگ کالا نکلے ہے پچھا ہٹ دا ہے پچھا ہٹ کے آندا ہے تاج انج وار کریں دا ہے ناگ نو وار کی تس اج دا ہا وڈا او ڈٹھا ہے او صحابی بھی ختم ہو گیا ہے تے ناگ بھی دو ٹوٹے ہو گئے. مائی نے اللہ دے پاک رسول دی خدمت وچ ون کے عرض کیتا ہے یا رسول اللہ انج انج گل ہے. اللہ دے پاک رسول روندے بھی آئے صحابی بھی نال او دی لاش دے اتے آ کھلوتے بندے دا گردن بھی مروڑی پئی ہے تے ناگ بھی دو ٹوٹے ہویا پیا ہے. اللہ دے پاک رسول لادا روندے رہن چپ کر کے یا گل یاد کر کے واہ تیری قسمت نہ دنیا دی لذت جے جوڑ کے چکھی آیا تے نہ اس مقام تے جن تڑی پہنچیا ہے کہ او جیا صابر بندہ جے اللہ نو دل دتا ہے تے ول چپ کر کے لگا گیا ہے. اللہ دے پاک پیغمبر پوچھ دین بی بی کولوں کہ وجہ کہ کیویں مویا ہے اس گل دسیے یا رسول اللہ میں وار کریں دیاں تا ویکھیا ہے ایو وار کیتا تو سپ بھی دو ٹکڑے ہو گیا تے یہ بھی ختم ہو گیا ہے. نبی کریم نو صحابہ کرام فرماون لگے اللہ دے پاک پیغمبر جی دعا چا کرو آج اللہ نو زندہ چا کرے. اللہ دے رسول آکھیا کوئی نہ اے اللہ دا قانون نہیں تساں اے پوچھو جو اے دے نال کے بنسی. اللہ کریم دے پاک پیغمبر فرماندے جڑا مر گیا ہے او تا ہٹ کے دنیا تو واپس آندا نہیں. اتھے دعاواں نال نہیں واپس آندے اتھے دعاواں نال نہیں آندے. موت یو جئی تیر اللہ نے بنایا ہے جے محمد دنیا تو ٹر ونجے فاطمہ انجے روندی رائے ونجے ہنجو پوجن والا اور کوئی نہیں ہوندا. موت دا مقام تا ایو جیا تیز ہے. اس وقت تساں میرے کولوں پوچھو اے دے نال کے بنسی جڑا اس حال وچ ٹر گیا ہے میں محمد دسیندا اے جڑے ویلے مویا ہے ہن آ ویسن فرشتے اینو نواون دی ضرورت کائی نہیں. غسل فرشتیاں دیونا ہے کفن فرشتیاں دیونا ہے. اللہ کریم فرماونا ہے میرے دربار اس نو لائے آؤ جسم سمایت لائے آؤ دنیا تبہشت اگا پئی ورسی جدا قیامت قائم ہو سی محمد دے اس غلام نو جہیں دل مینو دے چھوڑیا اس حالت میں انہوں موت دیتی ہے اینو جسم سمایت ہونیاں بہشت برین چلایا. موت تا اپنے وقت تے آندی ہے نا کوئی ناگ دے وجہ تو تا نہیں مویا او دا وقت انہیں لکھے ہویا ہاں البتہ ایک اللہ نے درجہ دے ونا ہاں شہادت. اللہ اللہ ایک دا وجہ نہ ہے پڑھنے. اچھا چلو انشاءاللہ وال صحیح تساں ہن ان کرو بھائی صفا تیار کرو. اللہ اکبر اللہ اکبر
الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. الله أكبر. سمع الله لمن حمده. الله الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. صلى الله تعالى وعلى آله وصحبه أجمعين وبارك وسلم. الله أكبر. فإمام المشاهدين برب العالمين سيدنا ومولانا الإمام أبي بكر الصديق رضي الله تعالى عنه وعلى آله الأشعار مزين